اللہم صلی علی سربلندی مذہب حقہ اور نابودی منافقین دی خاطر عزت ابوالفضل العباس علیہ السلام تے ایک شاندار صلوات سارے سربان اللہم خالق لم یزل نے اس کائنات بڑے بڑے عظیم رشتے بنائے. مثلا باپ اور بیٹی دا رشتہ بڑا عظیم رشتہ، ایسا رشتہ کہ اس دی مثال اللہ دے جہان میں کوئی نہیں. بڑا عظیم رشتہ. اسی طرح اللہ نے ایک اور رشتہ بنایا اس کائنات دے اندر، وہ ہے ماں تے پتر دا رشتہ. بڑا عظیم رشتہ، بڑا پاک رشتہ. لیکن میں آدھا اللہ نے رشتے سارے ہی سونے بنائے، جیڑا عظیم رشتہ بنایا سنا بہن تے بھرا دا. وہ میں صدقے ہو جاواں. میں بسم اللہ کرا. اس دی مثال چھیا سنے بھائیو اللہ دے جہان اچ کوئی نہیں. بہن تے بھرا دا رشتہ ہی ایسا ہے. اور اگر میں تاریخ دنیا تے نگاہ کرا تو تاریخ کچھ بہناں ایسیاں نظر آئیں جیڑیاں بھراواں کان بہوں بولیاں. میں صدقے ہو جاؤں. موسیٰ علیہ السلام دی بہن ام کلثوم بھرا دی خاطر بڑا رلی. جدو اللہ نے موسیٰ دی مات وحی نازل کی تھی سورہ القصص دے اندر وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّ رَأَدُّوهُ إِلَيْكَ وَجَعَلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ. رب رحمان فرمایا موسیٰ دی ماں موسیٰ نو چاہ صندوق بنوا، صندوق اچ لٹا دریاج لڑھا. ولا تخافی ولا تحزنی، ود خوف بھی نہ کریں تو روے بھی نہیں. اِنَّا رَأَدُّوهُ إِلَيْكَ وَجَعَلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ. اللہ عدد میں وعدہ کرتا تیرا پتر تن واپس ہی دے ساں تے رسولاں وچوں رسول بھی بنے ساں. بڑے سمجھدار پڑھے لکھے احباب، گڑے اور ذکر دے احباب. ماں نے صندوق بنوایا، پتر نو سر تے چا لیا، صندوق کچ رکھ لیا. پر جدو نیل دے کنارے تے آئیے آخر ماں آئی. ماں نے کم دے ہتھا نال صندوق اللہ دے حکم دے مطابق نیل دے حوالے کیتا. دھی الوے کے پیا دیئے آ بچڑا اللہ دی امان اللہ دے حوالے واپس ول جلو. 4 سالان دی بہن موسیٰ نبی دی نکے نکے اتما آگے بن کے آدھی اماں تو جو آدھی ہیں گھر ول جلو میری کئی شاہ گھر رہ گئی ہے. اماں ویرو آئی جیڑا او پہ ویندے جیڑے پاسے میرے بھرا دا صندوق ویسی میں نال نال ٹور دی ویسی. ایو بہنے جس بھراج محبت جو بڑا ہی سفر کی سمندر دے اس دریائے نیل دے کنارے ٹردی رہی بھراد صندوق ویکھیا نہ بھوک لگو سا نہ تسل گیا. لیکن میں شیعوں وعدہ رہندا موسیٰ دی بہن نو یقین تہائی جو بھرا جیندہ ہے جنہاں دہائے نکلی اگلا لفظ آتا ہے. کو بھی بہن ہے جڑی 1545 میل بھراد سر لیزے دی نوک تے وے دی گئی. وستے رہو شاءاللہ اپنے کسی غم میں جھائے نہ کرو. میں دعا دے کے جا رہا اس بہن نے بھی بھرا دی محبت بسم اللہ کرا بڑے ہی سفر کیتا. اور میں حیران اس بات ہوں کہ علی دے نوحت دھیاں پتہ نہیں یہ سفر کر کے میں گئی بھرا دا سر وت ہک بھرا دا نائی 9 بھراواں دے سر. یہ بڑا سوکھا ہوندا ہے پڑھ لینا تو سن لینا. پتہ اس بہن نو ہے جڑی 1500 میل دی منزل تے ہر جات نہ رول دی رہی ہے.
میں آدھا اکبر دا سارا ہی سانگ تے، قاسم دا سارا ہی سانگ تے، مظلوم حسین تے 8 ویراں دا سارا ہی سانگ تے، جے میں ایک دے مقتل تو پوچھے آپ ڈھیر ماں کیڑی اوکھیا تاریخون رو کیا دیا ڈھیر او اوکھیا جندہ جھولی آلا مارے او میں صدقے ہو جاؤ میں دارین قربان کر دے وہاں انشاءاللہ اپنے کس غم میں جہائے نہ کرو اس بھین بھی پھرا دی محبت بڑا سفر کیتا ایک اور بھینے یوسف علیہ السلام دی بھین دینا خاتون جس بھرا دی محبت کنان تو مصر توڑی سفر کیتا نہ روے ایک مسائب دا جملہ ایک منزل ہوتی اس بھین اتنا سفر کیتا جدہ یوسف علیہ السلام دا خط سورہ یوسف آتی ہے یعقوب علیہ السلام نے ملیا اذهبوا بقمیصی ھذا فالقوه علی وجہ ابیات بصیرا پیو دی اکھیاں دا نور واپس آیا بھین کو پتہ لگا جو بھرا مصر دا بادشاہ بن گئے تیاری ہو گئی محمل بنوائے گئے ایک محمل دینا خاتونہ بیٹھی بھرا نال کسی پاس سے بھرا کسی پاس سے بدریجے تفسیر آتی ہے 71 شخص اس قافلے چ موجود آ جتھے دینا تھک پوے آنا محمل بہا دیں دے آئے جتھے بھین کو پیاس لگیا بھرا پانی پیوا وینا میں آدھا اس نبی دی بھین دی بھی قسمت بڑی چنگی جدہ ویتیو سی تائی خطرہ چونکہ دائیں بھرا نظر آندائی کہ دائیں بابا نظر آندائی او گروڑ دے زدارو قسمت علی دی تھی دی جدہ سجے ویتیا تا غازی دا قاتل حسدہ نظر آندہ او میں صدقے ہو جاؤں میں صدقے ہو جاؤں بے پاس ویتی گئی تا پتران دے قاتل نظر آندے آئیں کوئی سفر ہی اگر سوچے نا پاک شہزادی دا سفر مسائے پڑھن دی اگے لوڑ ہی نہیں تیسری بھین جڑی بھرا دی محبت بڑا رلی او کہندی بھین وہ امام رضا دی بھین جو تسا امام رضا علیہ السلام دی بھین دا قصہ ذاکرین تو سنے ہیں میں چونکہ الحمدللہ ایک مقام تے گیا ہوں جتھے سالار نہیں لے کے ویندے قافلے نو میں اتھے بھی گیا تقریباً اس بی بی دے سفر نامے میں ایک مہینہ درکار ہے اور مہینہ رہ کے میں پھر تاریخ تو پوچھیا قوم دل امامہ تو پوچھیا تو نہ دسے پہ جدہ وطن تو پوری آئی تو کلی نائی نو بھیرا اجڑی دن آل ہے ایک لفظ اکھاں گروڑ دی سرزمین تے اے بھی او بھینے جس اکھاں دے سامنے نو بھیرا کس دے ویکھے اسحاق بن موسیٰ بشیر بن موسیٰ حسین بن موسیٰ اسماعیل ثانی بن اسماعیل بن موسیٰ اے او بھینے جس اکھاں دے سامنے پہلے میری سین انشاءاللہ کہ دائیں اگلی مجلسہ چی مضمون بھی قوم دے حوالے جویں تاریخ چھے میں کرساں پہلے گئی یہ کربلا دی زواری تو بعد وقت آئیے بابے دی قبر تے یعنی سمجھ نہیں آئی اس بابے دی قبر تے آئیے جس 14 سال دی قید رکوع وچ گزاری ہے او میں صدقے ہو جاواں وقت جدہ میری سین آج بھی ہو جلد آباد جڑا ساوا تو سارے ظاہرین جان دیو تو ساوا تو کو پاکستان نہیں کو 200-250 روپیہ لگ دے وہ ٹیکسی گال اس مقام تے لے کے ویندے جتھا جنگ ہوئی ہے میری سین دے اور اس مقام تے میرے امام رضا علیہ السلام دی ایک اور بھین دی بھی قبر ہے جن دا نام شرف خاتون کدی وہ روزہ نہیں کھلدا لیکن میری قسمت ہے جدہ میں پہنچے ہیں تو روزہ کھلے ہو جائی مکان دیتی بھی بینو آج بھی وہ درہ سامنے بنے ہوئے جتو قافلہ آئے ہے تینا عباسیاں جنگ کی تیگے تو یاد رکھے اس علاقے آلیو اس جنگج صرف موسیٰ قاظم دے پتر نہیں مارے اس جنگج موسیٰ قاظم دیاں دھیاں قتل ہوئی اس بھین بھرا دی محبت بڑے ہی سفر کیتا تو ان انتظار نہ کراما ایک بھین سناما الحمدللہ حاضری ہو گئی پر جیڑی بھین بھرا دی محبت بہور لیے وہ ام المسائل وہ فاتح شام ہے وہ سہنے دی ساری زندگی ہے جو 2 وزنی چیزاں ہتھاں تے چاہیے یا قرآن چاہیا یا المالا بھرا عباس چاہیا بس دے رہو اللہ اپنے کسی غم میں جائے نہ کرو میں دارین قربان کر دے ماں بھین تا انج رلی یا انجا کھا انج رلائی گئی بھرا دی محبت مدینہ تو کربلا کربلا تو کوفہ کوفہ تو شام شام تو پھر کربلا کربلا تو پھر مدینہ پھر کربلا پھر شام
میں سفر گنے میں 5-7 سیکنڈ لگے 4-5 بندیاں سن کے ہائے بھی کی گئے، لیکن تاریخ آتی ہے اس سفر علی دی تھی دے سر دے وال سفید کر چھوڑے. صرف سر دے وال ہی عزادارو سفید نہیں ہوئے، پاک مخدومہ دیاں اکھی دا نور ختم ہو گیا. او میں دارین قربان کر دے. جدو دوسری واری آئی ہے میری سین ان شام دے باروں واقعات توڑے سونے سنائے. میں ایک نوہ پڑھنا ہے پاک سین دی درد بھری کہانی دا. وہ درخت تغر جند نال خولی الاعلان والعذاب نے وہ سانگ کھڑائی گئی جس تے مظلوم بسار آئی. بی بی رو کے پہ یادی ہے اما فضا بھیڑا نو بھیراواں دیا بیٹھ کا نہیں بھول دیا. اما وج ویکھنا جدہ پہلی میری شام آئیم اس درخت نال میرے بھیرا دی سانگ کھڑائی آلے. اما وج ویکھ اگر وہ درخت موجود ہے تو آج میں زینب نہیں، آج زائرہ بن کے بھیرا دی اس جا دی زیارت کرنا چاہ لیا. جدہ فضا ٹورے ان پتے جو ایک ایک قطرہ خون دا ڈھاندا پہ آئی. اتھے میں اکثر ممبر تک مثال دینا، اکثر جنازے نال تسی بھی رل دیو اسی بھی رل دیا. بھین ہوگی نا دور دی پرنی اطلاع مل جاوے بھرا مر گئی، ہاتھی رکھی شاہ بھین میں یاد نہیں راندی، اولاد نہیں سنبھل دی. پیکا شار نیڑے ہوئے یا دور ہوئے کوشش کر دی میں جتنی جلدی ہو سکے پہنچا. ایک جنازے تے میں لکھا بھین دیر نال پہنچنا ہی، مہمان ڈھیر سارے جنازہ پڑھا کے مہمان ٹوڑ دیتے، جنازہ قبر دے نال انہیں رکھ دیتا. انتظار جو بھین آوے چلو موئے میراد منہ ویکھے وقت دفنا بھی ہے. بندے بھامیں ساری رات دے رونے ہوئے ہو بیڑنا پر جدو بھین نو جنازے تے آندہ ہوئے تھے نا جی ساری رات دے تھکے ہوئے بندے بھی ایک ویری قبر نال اٹھ کھلون دے وے دینو بھین و جدو بھین کر دیئے تے بعد ہر کوئی روندہ ہے. میں پتھر بھی روندے ریٹھن قبرستانہ ویسے ازادارو جدہ بھین نیڑے آوے بعد ہر کوئی روندہ ہے. ایا گل کوئی بنی ہے شام دے اس جنگل لیتے فضا ٹوری آئی تا قطرہ قطرہ ڈھاندا پیا، زینب آئیے تو خون دی بارش لہ پئی ہے. او صدقے آہان اللہ کیا دیئے شبیر بھین جدیدی ودی گئی. صدقہ آباد سکن والے لوگو تو اناکھن دی لوڑ ہی نہیں مصائب دے عاشق لوگو. شبیر آوے ایک بھین جدیدی ودی گئی. درخت کو ہان اللہ کے اجے روندی پیا خدا دی لعنت ہوئے زبیر ابن تمیم تے قاتل تو آدھی میری شہزادی دا ادھے ہاتھ کوئی ایسا ظلم دا سامان ہے اس نے ہاتھ چاہے جب اس دا ہاتھ تلے آیا ہے تعلید دھی دے ہاتھ کھول. میں شب ضربت واسطے پورے پاکستان دے مومنات معذرت کر کے میں کوفہ گیا. بادشاہ علی دی دھیگر مکان دے بڑی پچھلی عید تے میں کوفہ ہم اس دفعہ شب ضربت میں کوفہ ہم. اتھوں میں ایک جملہ رلینا کسی سنی بھیرانو سمجھنا ہی ہوئے کوئی وسیم عباس مکان آتا ہے تے روندے کیوں ہیں نزدار سنی بھیرانو مکان اتھے ملیے جتھے 19 رمضان بابے نظرہ بلگی. او میں صدقے ہو جاوا شاءاللہ اپنے کسی غم میں جھائے نہ کرو میری دعا ہی لے. ایک دفعہ منہ چو نکلے شبیر تیرے رومن دا حق تیری بھین ادا نہیں کر سکتا. بتا کوئی مجلس چاہ کے آکھے میں بڑا رونا تے میں بڑا رویا زندگی ویچ مظلوم دی ایک جھنک دا مول نہیں جڑی 9 لاکھ دیتی ازادارو رو کے پہ آدھی شبیر بھین تے راضی ہوئے مل پہ آتے کفن چروسا. حسین تو ایڈا مظلوم ہے میں تین معاشر چروسا. حسین میں تین اللہ دی عدالت چروسا. بھین تے رانج نہ ہوئی ازادارو جھندی پہ آلیا دسار. امام سجاد نے اپنے سینہ بے کینہ نہ لایا ماں دے منہ تو رات صاف کی تھی تو رو رو کے پیادے نمادہ محرم آئی دیگر دا ٹائم آئی شمر الاعلان والعذاب اعلان کر کے آکھا لوگو حسین مارا گئی ہے. اما میں خیمے جو نکلے ہم جو میں ایک وین کرا پر جدہ میں توڑے خیمہ کا جسے نج کھلے وال ویکھے نا اما وقت میں نہ رویا. میں آکھیا جی میں رو پیا تو شام کون ویسی جس ویڑے جنازہ ہوئے نا اس ویڑے دے مرد عورتوں کے سامنے نہیں روندے
جے مرد رو پوے تو بیبیاں ماتم کر مر ویندیاں تو اماں وقت میں اتھے نہیں رویا میرا وین خون بن بن کے شام تے کوفہ دے بازاراں اکھاں چو نکلدا رہیا آئی تواڈا آخری ٹائم ہے تے سجاد دا وہ وین کھلوتا ہے آنکھوں تا دہمی اللہ بین آدھی کران تڑپے نہ دیا ترو کے پہ آدھر مات سکھ دی ودھی گئی میں تا دیا مقدر تو رو میں آ میں تیرے گل جمعی پا کے تن مکان دے وا کر وین میں ملک الموت نو رکے دیا ساریاں دی ہائے نکل سی شام دی نگری حل گئی ہے خون رو کے پہ آدھر لوگو سجاد آج یتیم ہو گیا آج میری ماں نہیں میں صدقے ہو جاؤں آج میری ماں نہیں آج میرا بابا حسین دنیا تو تریا سجاد آج یتیم ہویا ہے عالماں غیر معلماں سلام اللہ علیہا صلوات اللہ علیہا رو کے پیادن سجاد ایک اپنی سنائی گئی ایک ماں بھی سن ہن جھل جھل رومی تسلیاں دیوانا لی ٹوری ویدی تو میں دارین قربان کرام عزادارو زمانے دو دستور ہے کوئی درخت ایسا نہیں جس نو ہوا ہلایا نہ ہوئے کوئی وہڑا ایسا نہیں جس نو موت روایا نہ ہوئے نوری پردہ لگا میں تمہیں آدھا راندہ حوض کوثر چو کوثر نو زینت بخشن وستے کوثر چو پانی آیا ایویں آکھا پردہ ہے زمانے دستور ہے نا بھی مرد میت ہوئے اندرو بھی مرد کھلون دیں تو پانی بھر بھر کے بھی مرد دیں دیں کسی عورت جناز ہوئے اندرو بھی بیبیاں باروں بھی بیبیاں وین پہلا تیرے جگر جو ہے نکل سی کوئی انج اجاڑے ہے کلمہ پڑھ کے امت نبی دی اس ویڑے نو شام دے جنگل اندروں فضائے پانی سجات باکر بی بی آدھی منگ دعا انشاءاللہ مرونی بی بی آدھی ہیں سجاد میادی کو یا خوش کرائے ونجے غسل ملوائے دے سیدہ دے نہیں اماں پانی ضرور پاونا پاؤں رو کے آدھی منگ دعا انشاءاللہ ماں مرونی میں پانی بھرے دیا کمر نواگ ڈر دیا جڑ ویلے ارادہ کرے دیا آلیا دے منہ تے پانی پاوا تیری ماں دا زخمی جنازہ حل دے ہولے ہولے آدھی اماں میرے منہ تے نکا میں کسے پھرا دی بھائی صدقہ وسدے رہو بھائیو وسدے رہو اتنے وقت ممکن نہیں اتنی سونی مکان لکھویری آقا الحمدللہ تواڈی زیارت نصیب ہو گئی ہو منافع ایک منزل بلند کری ہے جیتے علی دی ادھیاں دی مہرے زمانے دی کوئی بھائن امیر ہوئے یا غریب ہوئے پھرانو کفن معاف نہیں کر دی مزدور پھرا ہوئے بھائن وڈے گھارج پر نہیں ہوئے جدہ مر جاوے مزدور بھرا گیٹ تجارو سی رو کے کیسی بھامے غریبہ کفن میرا حق بن گئے میں گروڑ دے مادمیاں تو پچھدا 18 بھراواں دی بھین آئی کفن کیڑے بھرا پڑایا روانہ لیا فضا 5 ویری آکھیا سجاد کفن دے پڑاوا روانہ لیا جگہ کفن منگ دی آئی کربلا دمو کرے ہاں خون رویا تے رو رو کے آکھیا آج غازی ہوئی ہاں سبحان اللہ سبحان مکان ہو سی میں لکھ ویری آکھا انشاءاللہ کہیں دیا دھیا جنہ رو لین جی میں رو گئی میرے پیر دیا دھیا رومانا لے سیا سنی بھرا ہوا غسل ملیا کفن ملیا میت چاون واسطے رکھن واسطے 4 پائی دی لوڑ ساڑھے جھانتے نہ علاقے اندر رواج دھی پیکے بوئے تے مر جاوے پیکے کے کم کر دے نمی 4 پائی رکھ دے اتے نوا بستر بھی چھین دے تے جدہ دھی دا میت بستر تے رکھن بڑھڑیاں اور تبین کر گیا دین لے پھر آوان تے رازی رمی انہا سونا ٹوری آئی تو آٹے تے سوال علی دی دھی دا جنازہ پلگ کتھو آیا او آئی آئی نہیں جیندی ہائے نہ نکلے میں نو ممبر دی قسم میں 4 لکڑیاں تے مادہ جنازہ رکھیا جیندے مسابچ ماتم جیندے کربلال مو کر کے آدھے بابا ہون راضیے صدقہ صدقہ
अज़ादारी आवाज़ आंदा बाबा मरहबा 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 रोवे आते रो रो जी लख मेरी आँखां रोवे आते रो रो गया बाबा मेरे गुरबत की शिकायत न करिया है रोवाना लियो मेरा सारे हुण दुआ पढ़दा जे ते मोहरे अली दी अखियां दी मुखान हो जावे रोवाना लियो इमाम सज्जाद अलैहिस्सलाम औखे वेले एक भिरा नु सदिए मुंह करबला जो फिरया इमाम सज्जाद केड़े भिरा नु सदिए उस भिरा नु सदिए जन साग मार के जालिम लाया इमाम सज्जाद रात रोंदे खड़े न रात रोंदे ते शाम चो कर बलाल मुंह करके आदे बीमार ते आँखी बढ़ गई मेरा अकबर भी रोने आवे हा बीमार ते आँखी बढ़ गई बीमार ते आँखी बढ़ गई मेरा अकबर भी रोने आवे हा तेरे पालण वाली मर गई सदका हो जावा जिथे मेरी निगाह है शाला मैं पढ़ लवा जवान बर्दाश्त कर लवेण रोवाना लो जिस तगासा बुलंद होया या शाम दे जंगल खड़ियां हवावां खुलिया सैयद साजिदीन पिया दिन बाकर लाल मैनू इंज लगदा जो करबला ले आदे पैर इस तो पहले अम्मा मेरी गुरबत की शिकायत करे मैं शाम दी कह दे नाल गल करे ना कहते मजहब जमात मुझे रोंदा बाद मैया ते झड़ भी है जख्मी हाथ बन के आदे रंगे रुलदी विच बाजारा ते अज तेरी मिन्नत करेना आपिया दूर फिरावा पुतरा कोई जंगल विच दफा नैदा आज बैठे वसदे होने या ज़हरा मरहबा बिस्मिल्लाह बाबा बिस्मिल्लाह सिर ते मातम दा पुरसा रुपए ते रो के प्यादे रंगे रुलदी विच बाजारा ते अज तेरी मिन्नत करेंदा हां पिया दूर फिरावा पुतरा कोई जंगल विच दफा नैदा आज पेटे वसदे होनी सदका जुड़ गयो मुकान ते जुड़ गयो सलाम रोवना लो नूरी हमारी अल्लाह भैया सारे तो पहले आवाज है हट जाओ मैं जब वाली आया रोवना अली दा नाम आए धी दा जलाला कभी जेड़े जान दो थी आई जेड़े प्यू तो बंदे कर दी आई अमीर अल मोमिनीन ताजे विलायत रहाए दीन तो दा क्या दे नबी ममनून खलोते नहीं फिरा शुक्रिया अदा करना नहीं लेकिन बाबा नजफ चो एक गल पूछना पूछ बाबा रुपए तेरो क्या के तेरे खासी वीर की जिंदगी बिच तेरा फलक न वेखे आसाया नहीं मैं सिकदा तुरे बाबा दुनिया तू ते मेरे नाल अलाया नहीं जिवें बोलिए नाल शराबी मरहबा मरहबा हतम दे वजानी अल्लाह मानो जी लखवेरी आका किवें बोलिए नाल शराबी इया बाबे को जी बाबा मैं लखवेरी आका रोवण वाले और वामन मकसद अक्सर बंदे बैठे जिन्हां दे घरां ते अलम लगी उसे रोवण वाले मौला ने फरमाया गाजी दी जिंदगी है इयो जिया जवान गाए जेदे बाजू नाल कोई ना रोवण वाले रो दिया दे आलिया मेरे हाथों वेना तेरे कदमां ते लाइया अब्बास अपना सिर भैन दे कदमां ते रखिए हुसैन नाल इशारा करके आदे नहीं बस चले तेरे नौकर दा शाबीर दी चुप में तू खा दे ये चादर
لکھ میری آقا روپے تے رو کیا دے نہیں بس چلے تیرے نوکر داشا پیرو دی چوب میں کو کھا گئی اللہ مرحوم مغفور نے درجات بلند فرما انہاں رومن والے نو کربلا تے شام دی زیارت نصیب فرما انہاں دے دکھ در دور فرما انہاں دے بیمارن شفا دے روزگار دے گھر نو گھر دعا منگدا میرا اللہ انہاں لوگاں نو بازار دکھا جتھے اوکھی ٹر دیا رہیا زہرا دیا دیا میرا اللہ انہاں جوان جی لکھ میری آقا ساریاں دی مرضی ہے توین ول پڑا روون نال پہلا وین پڑا نوکرا روون نال علی رندین رو کے پیادے تیرے غازی ویر دی زندگی وچ تیرا فلک نے ویکھیا سایا نہیں میں سکدا دنیا تو تے میرے نال لایا نہیں کیویں بولی نال شرابی الہی مان زمان تعلیم فرما بہلیان عزت رزق اضافہ فرما سن مولا دی بارگاہ شکر